سی تلال خطاواں بھریا فضل کرے تے بخشش ماما تیری شان کی دریا تیری ذات کریم خدایا ساڈی بخش خطاواں صدقہ پاک محمد سرور صلی اللہ علیہ وسلم دے صدقہ کل اولیاء حضرت ابو بکر صدیق پیارے تے شاہ سلمان افغانی امام قاسم جعفر صادق خواجہ بستانی ابو الحسن بوڑی پیارے تے یوسف حمدانی عبد الخالق خواجہ عارف شاہ محمود افغانی عزیز علی بابا سنا سمیر کلالی آسانی شاہ بہاؤدین اطہار بخاری ابو کرامی سید یعقوب حضرت عبید اللہ محمد زاہد رخشانی درویش محمد خواجہ مقامی باقی باللہ الاسانی حضرت امام مجدد صاحب شاہ معصوم غواری حجت اللہ زبیر محمد اشرف شاہ بخاری سید جمال اللہ محمد عیسیٰ خیل اللہ تیراہی حضرت خواجہ نور محمد فقیر محمد شوراہی میں واری تصدق جاواں تجدنی گول گماواں حافظ عبدالقریب پیارے افضل کل اولیاء سونا نام مبارک حضرت خواجہ غریب ربط نواب الدین پیارا جس صدقے معاشری برحسی پاری اتارا میں قربان تصدق جاواں سونا لجبان حضرت خواجہ صوفی کرامت حسین عاشق متوالی جڑی والی کے کونے نقش بندی سلسلے دے شیر مت روشن ضمیر بخش دے یارم دوستو ہے دے حضرت خواجہ مرید راوی کے ہو گئی خلق مرید شہن شاہی نقش بندہ حضرت خواجہ نوید نگام کرتے رہتے ہور بنانا کوئی صدقہ اپنی بخش سیام رفت پچھے ہوئی خوش خوش محبت والی وچ دماغ رچائی صدقہ حضرت صوفی کبال صلی اللہ دین دنیا دے کام دمانی فجر وار سواری نالی نالی آجد حشر اٹھاوی